135 ٹریکٹر، 68 ماڈل۔ جھٹے تے لگا کھڑا جی، دیکھ لو ٹریکٹر the performance. ہن ایہہ ٹریکٹر دا نا ہر چھوٹے وڈے زمیندار دی، کسان دی ضرورت بن گئے آ ایہہ 135 جیہڑے آ نا، کیونکہ ایہناں دا ڈیزل دا خرچہ ماشاءاللہ بہت گھٹ آ۔ اور ٹریکٹر وی ایہہ بہت اچھے پائیدار آ، کیونکہ پرکن دے انگلینڈ دے بنے ہوئے ٹریکٹر آ۔ ایہناں دا لوہا ہن دے ٹریکٹراں نالوں ماشاءاللہ بہت ہی زبردست آ۔ ایہہ چیک کر لو جی، جھٹا پانی والا چکن ڈیا۔ تے ایہہ ایدھر ٹریکٹر چلی جاندا، 135 آ جی۔ ایہہ جے ٹریکٹر دی قیمت والے ویکھو جی، تے ایہدی قیمت کوئی نہیں ہیگی۔ تے پر جیہڑے ایہدے فائدے آ ماشاءاللہ اوہ بہت زبردست آ۔ ایہہ ایداں دا نا ہر چھوٹے وڈے زمیندار کول ٹریکٹر ہووے نا ایداں دا، ایہدے نال دا 35، میں کہندا ایہہ بڑا فرسٹ کلاس آ۔ ایہہ نو پھالے ہل وی بڑا زبردست واہندا وا۔ اور نکے موٹے کم، ٹرالی ٹرولی دا، مربعے پٹھے لیاؤنے، اگے پچھے ریجر واہنے، کراہ مارنا، ایداں دے سارے کم، کیونکہ ایہدا خرچہ کوئی نہیں گا۔ تے جے ایہدی جگہ تے وڈا ٹریکٹر ہووے 240 یا 480 فیئٹ، اوہناں دا خرچہ ایہناں نالوں زیادہ وا۔ ڈیزل دی قیمت بہت زیادہ وا، اس کر کے نکا ٹریکٹر جیہڑا نا ایہہ بہت وارے آ۔ ایہہ دیکھ لو، سٹارٹنگ ریس تے کھڑا، ٹریکٹر دی آواز چیک کرو۔ کوئی آواز نہیں جی، بالکل ایویں سوں کے چلن ڈیا۔ چیک کر لو ٹریکٹر دا، کوئی لیکنگ نہیں، کوئی شیکنگ نہیں، زبردست پرفارمنس آ جی۔ ایہہ ایدھر جھٹا چلی جاندا۔ ایہہ ٹریکٹر نوں نظر مار لو۔ زبردست جی ماشاءاللہ۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ دوستو، ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو، ساڈی ویڈیو نوں شیئر وی کریو دوستاں نال۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔